रब सोने ने 18,000 मखलूक बनाई है। शैन भाई 18,000 मखलूक बनाई है। मेरे रब पाक ने 18,000 मखलूक के अंदर रूह फूकी है। 17,998 भाई मखलूक है, 18,000 इंसान है। 17,998 मखलूक के अंदर अल्लाह पाक ने भी रूह फूकी है, इंसान के अंदर रूह फूकी है। पता चलेगा ये जो 18,000 मखलूक है, इन सारी मखलूक के विचों जेडी आला नस्ल दी, आला दर्जे दी, आला मकाम दी नस्ल है वो इंसान है। तो चाहे हाँ भोलू बांदर बना सकता है, तो चाहे हाँ किला मकोड़ा बना सकता है, कुत्ता बिल्ली बना सकता है, चरंग ब्रज बना सकता है, लेकिन रब तो उठते बांधे चलते फिरते शुक्र की ताकत तो रब ने देखो इंसान बनाए, रब ने देखो इंसान बनाए। रब का बड़ा एहसान है। मैं एक गल खत्म करके वल मैं आखे यार रब का ही तू भी अगे बड़ा एहसान है, ही तू भी अगे बड़ा एहसान है। तो सवाल करने आके मौलवी साहब एक किवें थी सकते आप आगे बैठो जो 18,000 मखलूक दे विचों सारे तू जेडी आला दर्जे वाली आला मकाम वाली है और नस्ल भी और मकाम भी रुतबे च इंसान है। अल्लाह इंसान बना छोड़े वल बिया बड़ा केड़ा एहसान है। मैं कह रब ने इंसान बनाए पर अपने यार दा उम्मती च बनाए, ए बड़ा एहसान है। ओ चिरंद मरंद बनावे नहीं गल है, लेकिन रब ने इंसान बनाए, इंसान बनावन तो बाद अपने यार दा उम्मती च बनाए। ओ चाहे हां आदम दा उम्मती बना सकदा है, ओ चाहे الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدون والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيم الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنعام فيها فاكهة والنخل ذات الأكمام ولحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجان من مارج من نار سبحان الله سبحان الله فبأي آلاء ربكما تكذبان رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان سبحان الله فبأي آلاء ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان وله الجوار المنشآت في البحر كالأعلام فبأي آلاء ربكما تكذبان آمنت بالله صدق الله العظيم.
جڑے مقصد واتے آئے تو سائی محفل آسو تو والت ہے اگر دکان تھے یا اور منجد ہوتے بیٹھے راسو تو کل فائدہ نہیں تو سا آسو پروگرام کیونکہ پاک محفل ہے اللہ دے محبوب دی میلاد دی محفل ہے اتھا انتظار دا نہیں میلاد نہیں انتظار کرنی ایسا انتظار کرنی مہربانی کرتے جلدی تسلسلے گھنٹے آسو کیونکہ علماء حضرات میں تشریف گھنٹے آسن تیوال خطاب ہے اسی انشاءاللہ العظیم انتظار اتنا رہو بے عالم ایسے تیوال ویسوں نانا جرا پہلے اسی اولا پہلے سواب لکھی سی بارہ درود پاک صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ صلی اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ تیرے در کا میں گدا ہوں تیرا ستاں سخی ہے تیرے در کا میں گدا ہوں تیرا ستاں سخی ہے میری زندگی کا حاصل تیرے در کی حاضری ہے تیرے در کا میں گدا ہوں تیرا ستاں سخی ہے میری زندگی کا حاصل تیرے در کی حاضری ہے تیرے در کا میں گدا ہوں تیرا ستاں سخی ہے یہ تیری نوازشیں ہیں مجھے در پہ ہے بلایا یہ تیری نوازشیں ہیں مجھے در پہ ہے بلایا میں سمجھ گیا یقینا میری بگڑی اب بنی ہے تیرے در کا میں گدا ہوں تیرا ستاں سخی ہے میری زندگی کا حاصل تیرے در کی حاضری ہے تیرے در کا میں گدا ہوں تیرا ستاں سخی ہے تو جہاں کا بادشاہ ہے میں فقیر بے نوا ہوں تو جہاں کا بادشاہ ہے میں فقیر بے نوا ہوں میرے خال جول بر دے تیرے در میں کیا کمی ہے تیرے در کا میں گدا ہوں تیرا ستاں سخی ہے تیرے کرم کے صدقے تجھ سے کیا میں مانگوں تیرے کرم کے صدقے تجھ سے کیا میں مانگوں جو کرم سے جو بھی دے دے تیری بندہ پروری ہے تیرے در کا میں گدا ہوں تیرا ستاں سخی ہے سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا صدق اللہ العظیم صدق رسول النبی الکریم الامین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ
صدق اللہ العظیم صدق رسول النبی الکریم الامین دنیا تو ڈھونڈے گی ثانی محمد دنیا تو ڈھونڈے گی ثانی محمد ثانی محمد تو کیا سایہ بھی نہ ملے گا کی محمد سے وفا تو نے آج میلاد دی محفل ہے بھائی عبد الخالق صاحب بھائی عبد المالک صاحب یعنی انہوں نے اللہ دے پاک نبی دے میلاد دی محفل سجائی ہے کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں کیا چیز لہو قلم تیرے ہیں محمد کی محبت دین حق کی شرط اول ہے اگر اسی میں ہے خامی تو سب کچھ نامکمل ہے باب اللہ شاہ سے فرمندے نے پڑھ پڑھا علم فاضل ہویا کدی اپنے آپ نو پڑھیا ہی نہیں پڑھ پڑھا علم فاضل ہویا کدی اپنے آپ نو پڑھیا ہی نہیں جا جا بڑھتا ہے مندر مسیح کدی من پڑھے دے وچ بڑھیا ہی نہیں بلے شاہ کوڈ دیا پڑھتا ہے وہ جیڑا من وچ بیٹھا ہے انہوں پڑھیا ہی نہیں جے درداں دا دل چ قبیلہ نہ ہوندا جے درداں دا دل چ قبیلہ نہ ہوندا قسم خدا دی مقدر دا ایک ساوتیلا نہ ہوندا ساری تے ناصر سواوی نہ لبدی یہ سونے نبی دا وسیلہ نہ ہوندا رحمت اللہ وبرکاتہ برادر مکرم ملک محمد خالد صاحب اور انہوں نے آن والے تمام معزز و مکرم مہمانان گرامی دعا ہے اللہ تبارک و تعالی پاک محفل سونی محفل اپنی بارگاہ کے اندر قبول فرماوے جتنے بھی مہمانان گرامی تشریف کھیلنے سارے کو دل دی عطا کرائیں دینا خوش امدید آدھی ہوئے علماء کرام ثنا خان رسول اور تمام دوستان کو دینال علماء سے حافظ سے آغاز پہ کرینا کہ تو غنی از ہر دو عالم من فقیر تو غنی از ٹھیک ہے سر چلائیں فٹ چلتے پہ تو غنی از ہر دو عالم من فقیر روز محشر عذر ہائے من پذیر ور حسابم رات بینی ناگزیر از نگاہ مصطفیٰ پنہا بغیر مولا تو قدرت کوئی کرشمہ دکھا چا نہ ہولے جو ممکن تا ممکن بنا چا محبت کے خیرات کر میرا مولا محمد کے صدقے مدینہ دکھا چا محبت کی خیرات کر میرا مولا محمد کے صدقے مدینہ دکھا چا محبت کی خیرات کر میرا مولا محمد کے صدقے مدینہ دکھا چا صرف وہ مدینہ کہ لکھ شمس قمر قربان کرا تیرے شہر مدینہ علی تو لکھ شمس قمر قربان کرا پیر وارث شاہ سے پیا دینا کہ لکھ شمس قمر قربان کرا تیرے شہر مدینہ علی تو سب پیر پیغمبر صدق کرا تیری وکری شان نرالی تو لکھاں تاج نوابی کھول ستا تیری سونی کملی کالی تو میں وارث جنت وار دے ماں تیرے روزے پاک دیوالی تو وارث جنت وار دے ماں میں وارث جنت وار دے ماں تیرے روزے پاک دی جالی تو تجھے ہوں محبوب دا میلاد کیوں نہ منو کہ جو سینے لاوے سوالیہ کو انجے سخی کو چھوڑے نہ کون ہے توجہ ہی نہیں کرو سیٹنگ بادت کیتی ویسی ذکر ذلے کیتا ونے عبادت سمجھتے کیتا کرو عبادت سمجھتے سنیا کرو ذکر سرکار ذکر مصطفیٰ
کہ او محبوب کا کیوں نہ میلاد منا ملک محمد خالد صاحب اج تساں اپنے بھراویں دے نال مل کے او محبوب کا میلاد منے دے کھڑو جڑے دی آمد دی خوشی دے اوتے رب خوشیاں منے دے جنے میلاد مناون تے رب خود خوش تھی دے کہ جو سینے لاوے سوالیاں کو انجے سخی کو چھڑے نہ کون ہے جو سینے لاوے حضرت جو سینے لاوے سوالیاں انجے سخی کو چھڑے دا کونے جنہیں منامو منی دی پئیے نہیں دا ساڑی منی دا کونے جنہیں منامو منی دی پئیے جنہیں منامو منی دی پئیے نہیں دا ساڑی منی دا کونے اتھا کے منگتے دیا ہن کتارا اتھا کے جھولی دے نال جھولی اتھا کے منگتے دیا ہن کتارا اتھا کے جھولی دے نال جھولی اتھا ابیجے تا علم تھی دے جو دیں دا کونے وڈے دا کونے حضرت سنے وے شیر کہ او پہلا سجدہ میں صدقے تھی ماں ان پہلے سجدے دے وچ دعا ماں حضرت عبدالمطلب سیدہ ویڑ ہے عبداللہ سیدہ گھر ہے سیدہ آمنہ پاک دا کمرہ ہے سونے نبی سی دنیا دے پہلے تشریف کے نین وتے کو مبارک ہوئے تین گناہگار امتی کو یاد کی تیرے وہ پہلا سجدہ میں صدقے تھی ماں وہ پہلے سجدے دے وچ دعا ماں اساکو تا چاہت دی چاہنے بھول دی نبی دا سجدہ بھولے دا کونے اور قبر دے وچ بھی کریم پکرے قبر دے وچ بھی کریم پکرے تے وچ حشر دے وچ تھیوے وارو قبر دے وچ بھی کریم پکرے تے وچ حشر دے وچ تھیوے وارو سیانے لوگو تساں بھی سوچو بغیر ہیندے نبھیندا کون ہے سیانے لوگو تساں بھی سوچو کہ سونے محمد مصطفیٰ دی سیرت دے ہوتے عمل کرنا کہ دنیا فانی ہے سیانے لوگو جڑا وفا کرے ان دے نال وفا کرو سیانے لوگو تساں بھی سوچو بغیر ہیندے نبھیندا کونے صدقے ونجا حسنین کریمین دے نانے دی شان دے ہوتوں خالد بھائی دا محبتہ میں دا ہم بھی 15 منٹ دی اپنی 15-20 منٹ دی اپنی حاضری مکمل کرتے مسلسل ولائی سڈی ہوسن دعوت رہتی ہوسن وہ دن ناسی ہاتھ نات کھان کی 2-4 منٹ 5 منٹ پہلے تساں پڑھنے تو انشاءاللہ تساں میں مزے نال سبحان اللہ آگ سو بیٹھے سن سو بیٹھے اس سونی محفل ہے محفل دے اندر اللہ تے اللہ نظر کرم تھی ہے اللہ دے فرشتے ہی محفل دی خاص ریکارڈنگ کریں دن کیا وہ دیکھو کیڑی جی جائے جتاں کر میرے اللہ تے میرے محبوب دا ذکر پیا تھی دے ذکر سمجھتے باہمنے ذکر سمجھتے سننے اللہ تعالیٰ توڑا آمن قبول فرماوے حضرت کنو پہلے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم كما أرسلنا فيكم رسولا منكم يتلو عليكم آياتنا كما أرسلنا فيكم رسولا منكم يتلو عليكم آياتنا ويزكيكم ويعلمكم الكتاب والحكمة ويعلمكم ما لم تكونوا تعلمون فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين
مصیبہ قالوا انا للہ و انا الیہ راجعون اولئک علیہم صلوات من ربهم ورحمہ واولئک هم المہتدون صدق اللہ مولانا العظیم. جزاک اللہ. عزت جناب محترم حافظ نظر حسین صاحب تلاوت کلام پاک دی سعادت حاصل کریں دے پہ ہن کہ رب پاک قرآن دے کاری دا دہیں حشر دے شان لکھے سی حافظ قرآن دے پیو ماغو رب نوری تاج پڑے سی. اپنے بالوں کو حافظ بناؤ. رب پاک قرآن دے کاری دا دہیں حشر دے شان لکھے سی حافظ قرآن دے پیو ماغو رب نوری تاج پڑے سی. تو قربان بنا ہوں حسین بادشاہ دے تو جنوں کے سنات قرآن سنوائے کہ احسان عظیم و کاری دا قرآن روزانہ سن دے پیو. رات شبینہ آنا حضرت حافظ طالب حسین صاحب رات شبینہ آنا ساری رات اسے قرآن پڑھتے رہ گئے نا. اور قربان بنا حسین بادشاہ تو کہ قرآن کو سنتے دل ٹھر دے کائنات دا کوئی انسان جنگ دا باہو سلطان پڑھے قربان بنا ہوں کاری تو جائیں کربل دے میدان پڑھے دھڑ پاک زمین تے ہار راشد سر سانگ تے من قرآن پڑھے. سبحان اللہ. کیا بات ہے. دوبارہ سر دوبارہ. قرآن کو سنتے دل ٹھر دے. حافظ اقبال حسین صاحب ٹھر دے دل کہ قرآن کو سنتے دل ٹھر دے کائنات دا کوئی انسان پڑھے پڑھے کوٹ مٹھن دا شہزادہ یا جھنگ دا باہو سلطان پڑھے قربان منا ہو کاری تو جائیں کربل دے میدان پڑھے دھڑ پاک زمین تے ہار راشد سر سانگ دے ون قرآن پڑھے. اے احسان عظیم و کاری دا وہ امتی ہو حسین بادشاہ دا احسان نہ بھولو. احسان عظیم و کاری دا قرآن روزانہ سن دے پیو آباد ایمان دی دولت تو اے ذکر سہانا سن دے پیو ہے روز ازل تو سیدان دا لج پال گھنانا سن دے پیو پانچ تن دے عامر کھوٹ اٹھن پانچ وقت ازانہ سن دے پیو پانچ تن دے عامر کھوٹ اٹھن علی اکبر جیں کھوٹ امام قاسم جیں کھوٹ پانچ تن دے عامر کھوٹ اٹھن پانچ وقت ازانہ سن دے پیو. نماز دی خاطر قربانی دیتی ہے نے اسا نماز نہیں پڑھ دے کی میں احسان لہے. عزت ماں جناب محترم بہترین ثنا خان رسول میرے ڈسٹرکٹ دے بہت ہی پیارے پڑھن والے ثنا خان رسول صوبے لیول تے بھی پہلے پوزیشن حاصل کیتے نے الحمدللہ. محمد ارشاد فریدی صاحب نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم دی سعادت حاصل کرے. تمام دوست محبت نات روشوی پاڑین چھوڑ صلی اللہ علیہ یا رسول اللہ پڑھیے وسلم علیکہ یا جہانت مل سکتی میں توجہ کرے سو لجپال حضور دی زلف دی نئی مثل جہانت مل سکتی لجپال حضور دی زلف دی دل دے بیٹھے جے جھلک ڈٹھے اکنال حضور دے زلف دے پڑھنا عقیدت نال والا ہر حال حضور دے زلف دے
بہت ہی پیارا کلام ہے حضور وہ جو کرے سو تمام میرے نبی کی ذات کو جو مانتے نہیں میرے نبی کی ذات کو جو مانتے نہیں وہ جان لے کہ ہم بھی انہیں جانتے نہیں وہ جان لے کہ ہم بھی انہیں جانتے وہ جن کو اپنی جان سے پیارے نہیں حضور وہ جن کو اپنی جان سے پیارے نہیں حضور صفیہ عاشقاں میں ہم انہیں گردانتے نہیں صفیہ عاشقاں میں ہم انہیں گردانتے نہیں وہ جان لے کہ ہم بھی انہیں جانتے نہیں اور قابل کا شعر پہچان جتنا ہوئی میرے حسین کی پہچان جتنا ہوئی میرے حسین کی سمجھو کہ وہ نبی کو بھی پہچانتے نہیں سمجھو کہ وہ نبی کو بھی پہچانتے نہیں وہ جان لے کہ ہم بھی انہیں جانتے نہیں ممتاز قادری نے ٹھانی تھی جس طرح ممتاز قادری نے ٹھانی تھی جس طرح سب لوگ اسی طرح کیا ٹھانتے نہیں سب لوگ اس طرح کیا ٹھانتے نہیں وہ جان لے کہ ہم بھی انہیں جانتے نہیں پڑھیے سبحان اللہ میرے نبی کی ذات کو جو مانتے نہیں وہ جان لے کہ ہم بھی انہیں جانتے نہیں دہلیز جن کو مل گئی میرے حضور کی دہلیز جن کو مل گئی میرے حضور کی وہ خاک ہے گلے کی کبھی چھانتے نہیں وہ خاک ہے گلے کی کبھی چھانتے نہیں وہ جان لے کہ ہم بھی انہیں جانتے نہیں وہ جان لے کہ ہم بھی انہیں جانتے نہیں اور چاند کا اشعار حضرت خواجہ غلام فرید رحمت اللہ علیہ کے کلام تھے ہو لجپال بھی
انگیا نباچا کو جیت کملے نو گلنا لاچا لچ پالے بھی بڑی سبحان اللہ ضرور کرنا وہ سر تر لے آتے ہتھ جوڑے آدھی تو سالون کی سابے لوڑے آدھی سالون تو ساندھی ہر ویلے سالون تو ساندھی ہر ویلے وقت دبیلی ہر کوئی بندا او شالا وقت نہ کھاوے ڈولے سجنے دشمن بنوے دے جدو وقت نو دے رولے وقت سلامتی ہووے ماگی سجنان کرو گے نالے سے غلام فریدا صدا وقت میرے کدی ماساتے کدی تولے بس کریا رسی سمجھ گیا سے کہ تسی اگلے یار نہ رہے کس کے اگلے زخم تے بیچر مونے اتو لون سٹے دے پیو سے غلام فریدا بلا میں بے بس تے او کیدا ظلم کرے دے پیو او کیدا ظلم کرے دے پیو نہیں آیا میرا دل بر مانگیے او ایویں بولنا جھوٹیا تو جھوٹا تانی مار ڈاوا جے پکی خبر ملن دی دیوے وہ تین کٹ کٹ چوریاں پاوا ہن تے مدنی مانگی آ جا شل رو دینا مر مر حق فرید آنکھو یا فرید حق فرید ماشاءاللہ ارشاد فریدی صاحب اپنی سنی حاضری پیش کریں دے پیان سونے سے جلو بسم اللہ وستی اور انہیں گرد نواب جوان والے ملک محمد خالد صاحب انہوں نے برادران دے مہمان بران والے ہو
صحیح فرمایا پیر فرید سن ویسا حضور تاکوں میرے ذہن دے وچ حسین بادشاہ دا شان پیا ذہن چ جڑے نا ورد کریندا کھڑا ہا علامہ صاحب 4 شعریں دے نال تو کوئی دعوت خطاب دے سن دیونا چاہسا کہ اللہ نے آکھی حسین امتحان دے سے حسین نے کیا جواب دیتے توجہ کرائے ہوئے ٹھیک ہے نا کیا جواب دیتے ایک یہ نعرہ سن تو میرا دل ٹھار ونجے میں آنکھ دی ٹھنڈک دل دا چین تساں سارے آکھو یا حسن یا حسین آنکھ دی ٹھنڈک دل دا چین آنکھ دی ٹھنڈک دل دا چین سیدہ دے لال نے جی آکھے او ذات جی میں عظمیں داگے سیدہ دے لال نے جی آکھے او ذات جی میں عظمیں داگے ای شہر مدینے ناز منوائے کربل وچ رب منویں داگے شہر مدینے حافظ اقبال صاحب شہر مدینے حسین کی میں ناز پہ منویں دے توجہ کرے وے کہ سرکار دے عاشق طیبہ وچ اے منظر دیکھتے جھم دے ہم جرا چاہ حسنین کو مونڈے تے سرکار مدینہ گھوم دے ہاں سرکار دے عاشق طیبہ وچ اے منظر دیکھتے جھم دے ہاں جرا چاہ حسنین کو مونڈے تے سرکار مدینہ گھوم دے ہاں خوش بخت نواز مدنی دے چڑھ نشرہ سینے سم دے ہاں سارا جگ سرکار دا نا چم دے سرکار حسین کو چم دے ہاں امتحان کینے پہ گنی دے توجہ کرے وے کہ کربل میدان توجہ امتحان بھی گیا حضور حسین فاسٹ آگے کہ فاسٹ آگے والا ہم کو داد ملتی ہے کیویں داد پہ ملتی ہے کہ توجہ کرے وے کہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری کربل میدان حوالہ ہے میدان حسین کو داد دیتی سر سجدے وچ کٹوا چھوڑے آزان حسین کو داد دیتی آزان حسین کو داد دیتی قرآن سنایا لوگ اتے قرآن حسین کو داد دیتی امتحان چ عامر فرسٹ جو ہے رحمان حسین کو داد دیتی کربل میدان ایوارڈ کی دے کربل میدان تے خرچہ تھا حاصل سبق کلام سنائے وے کہ کربل میدان ایوارڈ کی دے کربل میدان تے خرچہ تھے آباد نمازیاں نال تھیاں مسجد آزان تے خرچہ تھے ایمیں نہیں آج ایسا کوئی ایمان ملیا حسین بادشاہ تیری عظمت کو سلام آباد نمازیاں نال تھیاں مسجد آزان تے خرچہ تھے ایمان دی دولت مل پئی ہے ایمان دی دولت مل پئی ہے پر ایمان تے خرچہ تھے سادات دا عامر کربل وچ لا رہے قرآن تے خرچہ تھے اللہ تو کو شاد و آباد رکھے ملتمسا میرے مسلک دے بہت ہی نڈر بے باغ اور بہت ہی اچھے عالم دین حضرت علامہ حافظ محمد اقبال کا اے توڑے محفل میلاد یا تمام ڈسٹرکٹ دے جتنے بھی پروگرام دیں پوری دنیا کو دکھیں دیں اللہ تعالیٰ انہاں دے علم عمل دے اندر برکت عطا فرماوے عزت ماں جناب محترم حافظ محمد اقبال قادری صاحب السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله
الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. اچھا ایک منٹ ذرا گل سنو. محبت نال تے ذوق و شوق دے نال محبت دے نال ذوق و شوق دے نال ادب و احترام دے نال میٹھی آواز تے میٹھی زبان دے نال. اگر اللہ تو کو میٹھی زبان دی تو چاہو سبحان اللہ. محبت دے نال ذوق و شوق دے نال ادب و احترام دے نال میٹھی آواز تے میٹھی زبان دے نال سارے مل کے میرے نال حضور علیہ السلام دی بارگاہ دے اندر درود و سلام دا نظرانہ تا پیش کرو. مل کے پڑھو. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا مرشدی یا مکی یا مدنی یا عربی یا قریشی یا حشمی یا رحمت للعالمین. ایڈی شانے والا محبوب تک کو ملی ہے تا ٹھرتے کھوچا سبحان اللہ. میں اکثر محفل وچ ایک گل ضرور کرنا رہ ویندا جیڑا سندا حدیث و قرآن جیڑا شین بھائی سندا حدیث و قرآن رب کعبہ دی قسم دا تازہ تھیندا ایمان. جیڑا سندا حدیث و قرآن رب کعبہ دی قسم دا تازہ تھیندا ایمان. وہ جیڑا منکر حدیث و قرآن سمجھی او بے ایمان. سارا اندر نال واسطہ کہنا تا الحمدللہ مبارک ہوئے بسم اللہ پوری کلولی. انہی کے خالد بھائی نے تمام کیتا اندھے بھائیاں نے مل کے اندھے بچے نے مل کے ایک کو بھی پہلی مبارکباد اور آون والے سارے مہمانہ کو مبارکباد بلکہ من جملہ پوری وسطی پورے محلے کو مبارکباد جیتا رب دے یار دا ذکر بچھی دے. رب دے یار دا ذکر بچھی دے. کروڑا ہم اس مالک دیا جس خالق نے میکو تے کو انسان بنا. کروڑا احسان اس مالک دے جائے میکو تے کو انسان بنائے. انسان بناتے سونی شکل والا. اچھا اتنا ایک میں نکتہ لینا پہ شاہین بھائی تاری نوٹس سے آوے تو نقابت کرنے رہے ہیں. ماشاءاللہ بڑا پیارا جملہ. ایک جگہ دیتے میں کہ رب دا بڑا احسان ہے جو رب نے ساکو انسان بڑھائے تے ایکڑو بڑا ہے کہ بیا بھی احسان ہے. ایک گل گزرا سمجھا ہے جی میں ہونا کہ نا رب دا کروڑا احسان ہے. رب نے میکو دے کو انسان بڑھائے سونی شکل والا. لیکن مجمع دے وچ جڑا بندہ جواب اعتراض کیتے تے سوال کیتے وہ سوال ای جگہ دے کیتے جڑا میں لفظ سنیں گا پیا. میرے رب سونے نے 18,000 مخلوق بنائیے. شہین بھائی 18,000 مخلوق بنائیے. میرے رب پاک نے 18,000 مخلوق دے اندر روح پھوکیے. 17,000
17,998 بے مخلوق ہے تے 18,000 انسان ہے 17,998 مخلوق دے اندر اللہ پاک نے بھی روح پھوکی ہے انسان دے اندر روح پھوکی ہے پتہ چلیا اے جڑی 18,000 مخلوق ہے ان ساری مخلوق دے وچوں جڑی اعلی نسل دی اعلی درجے دی اعلی مقام دی نسل ہے وہ انسان ہے تو چاہے ہاں بھولو باندر بنا سکتا ہے تو چاہے ہاں کیلا مکوڑا بنا سکتا ہے کتا بلی بنا سکتا ہے چرند پرند بنا سکتا ہے لیکن رب دا اٹھ دے باندھ دے چل دے پھر دے شکر کیتا کر کہ رب نے تے کو انسان بنائے رب نے تے کو انسان بنائے اے رب دا بڑا احسان ہے میں ایک گل ختم کر کے ول میں کہ یار رب دا ہی تو بھی اگے بڑا احسان ہے ہی تو بھی اگے بڑا احسان ہے تے سوال کرنا کہ مولوی صاحب ایک کیویں تھی سکدے آپ آدھے بیٹھو جو 18,000 مخلوق دے وچوں سارے تو جڑی اعلی درجے والی اعلی مقام والی ہے اور نسل بھی اور مقام بھی رتبہ انسان ہے اللہ انسان بنا چھوڑے ول بیا بڑا کیڑا احسان ہے میں کہ رب نے انسان بنائے پر اپنے یار دا امتی چ بنائے اے بڑا احسان ہے او چرند مرند بناوے بے گل ہے لیکن رب نے انسان بنائے انسان بناون تو بعد اپنے یار دا امتی چ بنائے او چاہے ہاں کہ آدم دا امتی بنا سکتا ہے او چاہے ہاں کہ موسیٰ کلیم اللہ دا امتی بنا سکتا ہے او چاہے ہاں حضرت سلیمان دا امتی بنا سکتا ہے او چاہے ہاں حضرت ابراہیم دا امتی بنا سکتا ہے مالک چاہے ہاں اسماعیل ذبیح اللہ دا امتی بنا سکتا ہے 1,40,000 پیغمبر سارے اعلیٰ سارے معتبر پر سادہ نبی سارے تو اعلیٰ کچھ آخر سبحان اللہ سادہ نبی سارے تو اعلیٰ سارے دا سردار اس رب دا کروڑا احسان نہیں رب نے انسان بھی بنائے تے یار دا امتی بھی رب نے انسان بھی بنائے تے یار دا امتی بھی بنا چھوڑے تواڈے سامنے قرآن مجید فرقان حمید دے وچوں جڑی میں آیات مبارکہ پڑھی ہے کیونکہ میرے بعد حضرت قبلہ پیرزادہ سید محبوب شاہ صاحب گیلانی بھی آون والے ہیں تے ساڈے تحریک لبیک پاکستان دے امیر حضرت علامہ مولانا غلام اکبر صادقی صاحبی تشریف کھنن چند منٹ بعد انہاں دی حاضری ہے تو دعا فرماؤ اللہ تعالی حضور دی غلامی نصیب فرماوے تے میں جڑی آیات مبارکہ پڑھی ہے ایک قرآن پاک دے اندر اللہ دا قرآن کا سارا سونا ہر صورت آلہ ہر سپارہ آلہ ہر آیات آلی پر اس آیات دا اپنا شان ہے اس آیات مبارکہ دا اپنا شان ہے جو اللہ نے ڈالے آدم کو گھنتے عیسیٰ نبی تاجدار محمد مصطفیٰ احمد مجتبہ وضحا دے چہرے والا توحا دے تاج والا علم نشرہ دے سینے والا یاسین دے مکھرے اس محبوب دوتے کے شانے والی تاج والی آیات نازل فرمائیے پتہ چلے یا ڈالے آدم کو گھنتے عیسیٰ نبی تک جتنا نبی این موتبر ہیں آلہ ہیں اللہ دے ہاں مقام رکھ دن پر جیڑا سارے تو آلہ ہے سادہ نبی ہے اور تاج والا نبی ہے اور رحمت والا نبی ہے جب رب نے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ اپنی باری آئیے فرمائے دے الحمدللہ رب العالمین جب یار بیماری آئیے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ ماشاءاللہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری جشن عید میلاد النبی علماء حق زندہ باد یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ
درود پاک اللہم صلی علی سیدنا و مولانا محمد